حضرت حسن بصری دی محفل آئی، بندہ آئے حضرت بڑا پریشان کیوں خیر ہوئے سارے علاقے دے اندر پرشا بندھی گئی روڑا پہ گئے ڈنگر مردن کوئی وظیفہ دسوا دعا کروا حضرت حسن بصری رحمت اللہ نے فرمایا استغفار کرو سارے علاقے آنے اللہ تو گناہوں دی معافی منگو بندہ چلا گیا تھوڑی دیر گزری دوسرا بندہ آ گیا حضرت بڑے پریشان ہیں کیوں اولاد کوئی نہیں پتر کوئی نہیں بندے دی خواہش ہوندی ہے میری نری نہ اولاد ہویا حضرت نے فرمایا استغفار کر بندہ چلا گیا تھوڑی دیر گزری اور بندہ آ گیا حضرت کاروباری بڑا نقصان تھی ہے مہربانی کرو کوئی وظیفہ دسو دعا کرو اللہ میرے کاروبار دے دکانی برکت پاویا حضرت حسن بصری فرمایا تو ہی استغفار پڑھ بندہ چلا گیا تھوڑی دیر گزری چوتھا بندہ آ گیا حضرت حسن بصری رحمت اللہ نے جی میرا جرا باغ آئی باغ دے میوہ نو کیڑا لگ گیا جیری نہروں دی پئی پانی سک گیا کہ کراں فرمایا تو بھی استغفار کر عجیب گل جیرے ویلے چارے بندے ٹر گئے شاگرد آکھن لگے مرید آکھن لگے حضرت گل سمجھ نہیں آئی پریشانیاں بکھریاں بکھریاں تے نسخہ ہکو کیوں حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرمایا تو سا قرآن پاک دی اس مقام تے غور نہیں کیتا اللہ نے فرمایا سورۃ نوح وچ حضرت نوح علیہ السلام کو نو فرماون لگے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا اے میرے سامنے سورۃ نوح تے 29 پارہ یہ حوالہ کھلا ہوا ہے حضرت نوح علیہ السلام قوم نو فرمایا استغفار کرو اپنے رب تو گناہاں دی معافی منگو فائدے تو کو کہے تھی سن حضرت نوح علیہ السلام فرمایا یرسل السماء علیکم مدرارا استغفار زیادہ کرے سو اللہ رحمتیاں بارشاں نازل کرے سی نمبر 2 استغفار کرے سو ویمددکم باموال اللہ تنے کاروبار تے مال ودھا دے سی استغفار کرے سو وبنین اللہ تو نرینہ اولاد عطا کرے سی استغفار کرے سو ویجعل لکم جنات ویجعل لکم انہارا استغفار زیادہ کرے سو اللہ تعالی باغ بھی آباد کرے سی اللہ نہرہ بھی جاری کر دے سی اسی آیت نو سامنے رکھ کے میں سارے مریضاں واسطے ہکو نسخہ تجویز کیتا ہے حدیث پاک بھی چاہے آپ صلی اللہ علیہ وسلم روزانہ 500 دفعہ استغفار پڑھ دیاں بعد روایات وچ 70 دفعہ استغفار پڑھ دیاں تے استغفار پڑھنا ہوئے وضو دی بھی لوڑ نہیں مسجد دی بھی ضرورت نہیں پاک مصلی تلے ہونا بھی ضروری نہیں وضو دی حالت نہیں مسجد نہیں اڑدے پاؤندے ٹڑدے پھر دے بندہ زیادہ لمبا نہ پڑے ایو پڑھی رکھے استغفر اللہ انسان دی غلطیاں جتنے بھی ہویاں سچے دل نال بندہ پڑھے جا اللہ گناہ معاف کرن دے اندر دیر نہیں کرے گا